ایک پنجابی نعت کے چند اشعار آپ کو سناتا ہوں۔ بڑی کیفیت میں محسوس کر رہا ہوں حضور کے کرم سے۔ یہ بات ساری اندر کی ہے، اخلاص کی ہے۔ یہ جو اخلاص ہے نا، یہ تعداد نہیں دیکھتا۔ اخلاص جس کا ہو، یوں منظوری ہو جاتی ہے۔ ہاں۔ تو اللہ تعالیٰ مجھے اور آپ کو اخلاص کے ساتھ دین کی خدمت کرنے کی توفیق عطا فرمائے۔ حضور کی نعت سننا، سنانا، یہ اخلاص اس میں اللہ ہمیں عطا فرما دے۔ میں ماحول کو دیکھ رہا ہوں اور مجھے اس کلام کو میں پڑھنا چاہتا ہوں آپ کے ذوق کو دیکھتے ہوئے۔ ہائے ہائے، میں کیا اور کیا میری حقیقت ہے، اور میں کیا ہوں اور میرے آقا کی کتنی کرم نوازی ہے۔ اس بات کو مد نظر رکھ کر یہ شہرہ آفاق کلام آپ نے میرے ساتھ پڑھنا ہے۔ ہاں۔ ہاں، نہیں کوئی اوقات اوگن ہار دی، جے ہو جئی وی ہاں میں ہاں سرکار دی۔ نہیں کوئی اوقات اوگن ہار دی، جے ہو جئی وی ہاں میں ہاں سرکار دی۔ بولو، جے ہو جئی وی ہاں میں ہاں سرکار دی۔ نہیں کوئی اوقات اوگن ہار دی، جے ہو جئی وی ہاں میں ہاں سرکار دی۔ جے ہو جئی وی ہاں میں ہاں سرکار دی۔ کیوں پھراں میں منگتیاں توں منگدی، کیوں پھراں میں منگتیاں توں منگدی، میں تے منگتی آں خدا دے یار دی، میں تے منگتی آں خدا دے یار دی۔ بولو، میں تے منگتی آں خدا دے یار دی۔ بولو، میں تے منگتی آں خدا دے یار دی۔ بولو، میں تے منگتی آں خدا دے یار دی۔ بولو، میں تے منگتی آں خدا دے یار دی۔ منگتیاں وچ ہے کھڑا جبریل وی، منگتیاں وچ ہے کھڑا جبریل وی۔ شان ویکھو سوہنے دے دربار دی، شان ویکھو نبیاں دے سلطان دی۔ بولو، شان ویکھو نبیاں دے سلطان دی۔ بولو، شان ویکھو نبیاں دے سلطان دی۔ نعرہ رسالت، کمال ہو گئی۔ نعرہ رسالت، کمال ہو گیا۔ نعرہ رسالت، یار، سبحان اللہ۔ کوئی سن کے خوش نہیں ہوندا، نہ ہووے۔ خوش نہیں ہوندا نہ ہووے۔ سیدھا ہاتھ اٹھا کے کہنا، گل کرنی اے اساں سرکار دی، گل کرنی اے اساں سرکار دی، بولو گل کرنی اے اساں سرکار۔ لہراں بحراں، لہراں بحراں، لہراں بحراں، لہراں بحراں، لہراں بحراں، لہراں بحراں، لہراں بحراں ہو گئیاں گھر وچ میرے، جد دی کیتی نوکری سرکار دی، جد دی کیتی نوکری سرکار۔ جنہاں تیرے در دے ٹکڑے کھا لئے، جنہاں تیرے در دے ٹکڑے کھا لئے۔ ہاں، گل کردے نیں او عرشوں پار دی، گل کردے نیں او عرشوں پار۔ جو ملی عزت نیازی جگ تے، مہربانی اے سب سرکار دی، مہربانی اے سب سرکار۔